कंट्रोपेनल के बाद ननमुंग खबर रखू प यूजर अकाउंट बांधे सबाने बा खबर रखू यूजर अकाउंट बांधे यूजर अकाउंट द सद पारे इस्तेमाली की यूजर अकाउंट जमुंगा प विंडोज के सुबुजी पैजरा कई क्लियर याद साथ ही प कंट्रोपेनल के या कप विंडोज बांधे मुंग खबर रखू नो यूजर अकाउंट डेर ज्यादा इंपॉर्टेंट रोल अदा कई मुहिम रोल अदा कई क्लियर यूजर अकाउंट से कार कई या साथ ही यूजर अकाउंट दिलारे तासु कवले शे चिखपल कंप्यूटर ता पासवर्ड वर कई चे स्तासु कंप्यूटर ता सो को निशी दाखिले दे स्तासु पर कंप्यूटर के सो गुते वन वखी दिन अलावा यूजर अकाउंट दिलारे तासु दासिम कवले शे चे तासु बल यूजर ला लका स्तासु रूर वी कशर या स्तासु मरगरे वी और आगद पारा तासु यो अकाउंट जोड़ कई और आगा बस सिर्फ और सिर्फ आगा खपल फाइलू नबा कते शी स्तासु फाइलू नबा निशी कते दिन अलावा स्तासु कंप्यूटर दे बल मरगरे इस्तेमाले या स्ता कशर रोर इस्तेमाले आगा स्ता द कंप्यूटर ना स प्रोग्रामु ना डिलीट कई या ते डेटा डिलीट कई तरा शौदल तोला यो अकाउंट जोड़ का आगा अकाउंट दलारे बा आगा निशी कवले चे आगा अकाउंट तबा दाखिले दे शी कंप्यूटर मान देवा कार कवले शी खो याद साथ यो प्रोग्राम बन डिलीट कवले शी न पागे की तगीरात रवस्ते शी और न डेटा डिलीट कवले शी यूजर अकाउंट सिंपल राजमा यूजर अकाउंट मुंग सरा पसो डबल दे अवल मुंग राजू असवायु यूजर अकाउंट शॉर्ट फॉर्म के मुंगली कुछ सो यू ए सो तो मेरी शी यू ए यूजर अकाउंट यूजर अकाउंट is used to make our own work space or area inside of a computer system. User account dalare munga sa kawle shu the user account dalare munga kawle shu che zan la pade khpal computer ke zan yo ze jud ko work space yo ze jud ko ya yo room jud ko yo room laga sang che po kur yo kur de mukamal kur de paagi ke der khale khusi gi bya che kala yo kas wadu ki ya wad kai no agad para yo bel otaq jud ki judai kana judai aw da aga otaq chikam de sirf aw sirf aga kasvi aga maliki da sira kana sai da सिर्फ अगातार ठीक सिर्फ खांदे इमाम ना बोला तो मारक मारक खांदा रहा है सही ना बोला तो दागा उताख सिर्फ दागा कस मालिकी सही शो सुम्र अतार टीचीवी ददागा बद दस रही नुदागा शान दा अकाउंट जोड़ा वलम चिकम दे मुंग पदी कंप्यूटर के जान लसे जोड़ो यो स्पेस जोड़ो यो रूम जोड़ो चे पाहागे के बमुंग सिर्फ कार कवले शु बल सुग बपागे के कार निशी कवले क्लियर छ आम तौर बांधी याद साथ यूजर अकाउंट दलारे तासो कवले शे चे कंप्यूटर तसवर कई कंप्यूटर तासो पासवर्ड वर कई क्लियर तासो ता पासवर्ड अम और कवले शे पासवर्ड पासवर्ड दिन अलावा दिन अलावा तासो योबल अकाउंट जोड़ कई योबल कस निशी कवले चे तासो कंप्यूटर ता यो प्रोग्राम सू की प्रोग्राम इंस्टॉल और अन इंस्टॉल की याद साथ ही इस कलम द्वेम यूजर निशी कवले चे तासो पर कंप्यूटर तसू की अगा प्रोग्राम इंस्टॉल की क्लियर ब्यामुंग सरीदी ची देयर आर टू टाइप्स ऑफ यूजर अकाउंट मुसरयात साथे दो किस्म अकाउंट टू नेरी क्लियर यो तवेली छी एडमिनिस्ट्रेटर सो तवेली छी एडमिनिस्ट्रेटर अकाउंट यो एडमिनिस्ट्रेटर अकाउंट दे औ द्वेम तमुंगा स्टैंडर्ड अकाउंट वेले शु स्टैंडर्ड या उरता जरूरता लिमिटेड अकाउंट अम वे मा लिमिटेड अकाउंट दाज मुसरा दो किस्म अकाउंट टू नेरी एडमिनिस्ट्रेटर अकाउंट आल्सो लिमिटेड अकाउंट या स्टैंडर्ड अकाउंट होता है इसी सो तो इसी स्टैंडर्ड अकाउंट या लिमिटेड अकाउंट एडमिनिस्ट्रेटर अकाउंट से तो वेले शी और स्टैंडर्ड अकाउंट या लिमिटेड अकाउंट से तो वेले शी या साथ ही एडमिनिस्ट्रेटर अकाउंट दी तमुंगा आल एंड आल वायो आल एंड आल मतलब दादे चित्त सर्वर टोटल अथॉरिटी भी एडमिनिस्ट्रेटर अकाउंट बकवले शी चिप कंप्यूटर की तगीरात रवली जमुंगा द कंप्यूटर द डेट एंड टाइम कउ गाड़ी द बदलवले शी दिन अलावा क कंट्रोल पैनल तलार शी कंट्रोल पैनल की यो प्रोग्राम गाड़ी चागा तरमेन से यो सी मतलब दा दे अन इंस्टॉल की
دین علاوہ یو پروگرام غواڑی چی دی کمپیوٹر تے انسٹال کی او نور دا سے مختلف کارونا پدی کمپیوٹر کی کولے شی مطلب دارے چی سمر اتارٹی دا فل اتارٹی دا چی دا سواڑی آگا کولے شی خو یاد ساتے مونگ سر دویم اکاؤنٹ دے چاگی تا مونگا سٹینڈرڈ اکاؤنٹ یا لیمیٹیڈ اکاؤنٹ وایو دا سر با محدود فیسیلیٹیز یا مطلب دارے محدود اتارٹی بوی لیمیٹیڈ اتارٹی بوی دا نشی کولے چی ستاسو دا کمپیوٹر ڈیٹ اینڈ ٹائم بدل کی نشی کولے چی ستاسو دا کمپیوٹر نا یو پروگرام ڈیلیٹ کی نشی کولے چی ستاسو کمپیوٹر تا یو پروگرام انسٹال کی کلیر شا اس رازو پریکٹیکل با پکار کو چی سنگا مونگا یو پروگرام ڈیلیٹ کولے شو او سنگا مونگا یو پروگرام نشی ڈیلیٹ کولے کلیر اول گورو خبر کو پا کم اکاؤنٹ باندے پا ایڈمنسٹریٹر اکاؤنٹ باندے سبانی ایڈمنسٹریٹر اکاؤنٹ باندے یاد ساتھائی زمونگا پا کمپیوٹر کے عام مونگا سا ساتو عمومی مونگا صرف یو اکاؤنٹ ساتو چی حاغی تا مونگا ایڈمنسٹریٹر اکاؤنٹ وایو سو دوئی شی ایڈمنسٹریٹر اکاؤنٹ یوزر اکاؤنٹ یا سٹینڈرڈ اکاؤنٹ یا لیمیٹڈ اکاؤنٹ دا مونگا کل استعمالو کل چی یو کمپیوٹر دا یو نا زیاد کسان استعمالی مثال کے طور پر سنگا مثلا زما کمپیوٹر دے او زما کشر رور استعمالی کلیر کشر رور استعمالی زغوارما چې زما په دې کمپیوټر دی کار کولې شي دې کې چې دا څومره پروګرامونه پراته دي یو پروګرام دې را خلاصولې شي په هغه پروګرام دې کار هم کولې شي لکه ان کیس ایکسل پروګرام را خلاص کا په دې کار کولې شي خو یاد ساتي زه ته هم چیرې دا پروګرام دې نشي ډیلیټ کولای نو هغه د پاره مونږ اکاونټ جوړ کړی دا ورستا سش دستا په نوم باندې دا اکاونټ شو اب راځي هغه اکاونټ ته داخليږي صحیح دا کار بکی خوستا کمپیوټر سره کار نشي ساتلې ستا ډیټا سره کار نشي ساتلې دینا علاوہ تو غواری چی ارز ما سرا پا دی ای ڈرائیو کے دیر زیادہ مهم ڈیٹا دا یا دل تدا سی ڈیٹا دا زو تیم چی ارز انکیس دا بکس دی کتابو نا پراتے دی او اگا انکیس اگا دوم رن پوئی گیا اگا راشی او ستا ڈیلیٹ بٹن او اخی ستا دا کمپیوٹر نا دا کتابو نا ترمینز یو سی کچر دا مونگا دل مونگا عام ایڈمنسٹریٹر اکاؤنٹ اتارٹی ورکو نو دو دید پار زو تیم چیر داری دا کتابونا یا زمونگ دا ڈیٹا ڈیلیت نکی نو مونگا داسم کولیشو چی غبان بندیز او لگو چی خیر تبا نشی کولی لکه تبا دل تکی نشی رات لے چی دا ڈیٹا او گوری دا بندیز پی ام مونگا سکولیشو پا آغا دویم یوزر باندی لگولیشو او دو آشان نورم داسی مختلف قسم رائٹس تی چی آغا مونگا آغا تا نور کو زو تیم چیرا تا دی سی ڈرام ما استعمالا و سی ڈرام بتا نشی استعمالا ولی دا بندیزم پی لگولیشم دینا علاوہ یو تپی گیم بندے چیارا تپا گیم ہم نشی کولے گیمون ہم پی منگا بندہ ولے شو دین علاوہ منگا دا سی رائٹس ہم پی لگا ولے شو زویم چیارا دا سہر دا اتو بجو نوالا تر دا دو بجو پوری دا ماس پخیم دا دو بجو پوری دی تا دی کمپیوٹر تا نشی داخلے دے اگا با خپل اکاونٹی ہم با مطابع پی بندیز لگا ولے دا دو بجو نمخ کے با اگا نشی داخلے دے دا ٹول کارو نمک پریکٹیکل کو گورے ہوتا سیدہ رازم پہلا کنٹرول پینل تا او کنٹرول پینل کے تاسو گورے گورا زتا ستا ستا خی مدل تو گوری دل تا مونگ سر دے یو اکاونٹ دے آیاز خان پنو بانی خکاری او دی سر دا اکس امرا گلے دے بیا یا ساتھی پا دی وینڈوز ایٹ کی یو بل کمالو گوری پا وینڈوز ایٹ کی بیا مونگا دو قسم اکاونٹ استعمالو یو تا مونگا لوکل اکاونٹ وایو لگا لوکل ایڈمنسٹریٹر اکاونٹ لوکل ایڈمنسٹریٹر اکاونٹ او یو مونگ سر دے چاہی تا مونگا دا مایکروسافٹ اکاونٹ وایو سو تویری شی دا مایکروسافٹ اکاونٹ لوکل ایڈمنسٹریٹر اکاؤنٹ چکم دے یاد ساتے دا اکاؤنٹ ستاسو پا کمپیوٹر کی کار کئی ستاسو پا کمپیوٹر کی بچے لیگی او مایکروسافٹ اکاؤنٹ چکم دے دا بدا سر تعلق ساتی دا بدا انٹرنیٹ سر تعلق ساتی لوکل اکاؤنٹ یاد ساتے لوکل کا ایڈمنسٹریٹر اکاؤنٹ جوڑے او کا سٹینڈرڈ اکاؤنٹ جوڑے یا چائلڈ اکاؤنٹ جوڑے کلیر یاد ساتے دا تاسو پا کمپیوٹر کے دنن جوڑا ولی شدی بانے سپا بندی نشتا خو مایکروسافٹ اکاؤنٹ چکم دے دا با تاسو لکس تاسو یو اکاؤنٹ جوڑ شی لکس انگا چی پا بینک کی تاسو اکاؤنٹ جوڑا ہوئی کنا بینک کی اکاؤنٹ جوڑی گی کنا آگے کی تاسو بے پیسی جمع کوئی ستاسو لین دین دا اغس رئی دا غشان یو اکاؤنٹ منگوارو چی دا مایکروسافٹ کمپنی پا ڈیٹا بیس کی زان دا پارسکو جوڑ کو نو عام طور بانی آگا با تاسو دا انٹرنیٹ نا جوڑا ہوئی کچری منگ سارا نیٹ موجودی جوڑ با کم کنی نو بیا پی تاسو خپل اٹھرائیو کئی سیم طریقہ دا حس مشکل پا کنشتا رازم ہاں راوشو کنٹرول پینل تا کنٹرول پینل کے براشو یوزر اکاؤنٹ باندے بسکو کلک کو کله چې یوزر اکاؤنٹ باندې کلک کوم یوزر اکاؤنٹ تاسو په مختلف طریقو باندې راتلې شي کله سمپل راشي کنټرول پینل کې یوزر اکاؤنٹ باندې کلک کړئ او دلته راشي تاسو ګوره دلته زمونږ یوزر نوم دی ایاز خان لوکل اکاؤنٹ او سنوي دی ایڈمنسٹریټر
एडमिनिस्ट्रेटर داسې یو اکاؤنٹ دی چې د سره ټوله اتارټی دا چې څه واړی دا کولای شي په دې کمپیوټر باندې ک وینډوز ته ختمي ک وینډوز باندې مطلب دا رسه پروټیکشن لګی ک څه واړی دا کولای شي کلر دې سره دا عکس امر اغلې دی زرا زما مینیج اکاؤنٹ ٹو اکاؤنٹ ان دس پی سی سمپل ورا شما او په دې باندې بسکو یو کلک کو ګورو تا کستا سو یاد چیا غوخ کې تاسو ته مو ویلې چې راځه به اکاؤنٹ باندې خبره کوم او اکس مکس مې وتا مطلب دا ری به بسکو بدلو کلر کنیکٹ ٹو مایکروسافٹ اکاؤنٹ زو تم چینا موږ مایکروسافٹ اکاؤنٹ سرکار نه ساتو زکه چې عمومي تور باندې زمون کور کې موږ سره انټرنیټ نه وی کنه عمومي تور باندې انټرنیټ نه وی نو زبر اعظم لوکل اکاؤنٹ کې سکو خبره کو پہلا تاسو ګورئ دلته ګوره دا اکس کم تاسو زخکاری لکه تاسو وای چې راځه په خپل اکس راولم نو دی براوز ته بلار شي زو تم چې دا اکس مراولا ګوره دا اکس نه دلته پراته دی لار بشي دیس پی سی تا او دې ځکه دا وړ بٹن ښکاری په دې وکلک کې سکای ڈرائیو یاد ساتئ دا ام چې کم دی په انټرنیټ باندې یا په نت ورک باندې تاسو لکه دا هارد ډیسک په زی باندې تاسو له زی درکې هغه کې تاسو خپل ډیټا سٹور کولای شي او بیا غواړئ نو هغه تاسو رغستې شي آنلاین دیس پی سی مطلب دا دی چې په دې کمپیوټر کې یو وخت سګو راغره لراوله او که نت ورک دلاره تاسو یو اکس راولی نو ام تاسو راوستې شي زویم چې نن زه د سکای نه راولم نه د نت ورک نه راولم زی دیس پی سی نه راولم دیس پی سی کې بیا تاسو وی چې کوم ډرایو کې سی ډرایو کې ایف ڈرائیو کې ڈی ڈرائیو کې کوم ڈرائیو کې تاسو راکسونه پراته دي زه تم چې لاړ شه دی آل ډیټا دی ډرایو تر راشه اوس په دې کې تاسو ګورئ ګور دا د ادارې دې سیټ تر راشه داسې صحیح ده کوم ځای کې چې تاسو را اکسونه پراته یې لکه ان کیس زه بلار شم او دا اکسونه مې سکړو سلیکټ کړ اوس زه هم چې را آلت چې کوم اکس لګیدلې هغه اکس مې نه دی خوخه زه غواړم چې بل اکس لکا ان کیس دا اکس مې راواغستو او دنه پس بلار شي سب سلیکټ کی چوز ګوره تاسو دلته وګوره اوس بس تاسو د اغه زور اکس په دې باندې شي بل اکس راشي آخو داغه نه مخ کړی کنه کته غواړي واپس کړه کنه راسي صحیح شو کنه ریزرو شي کنه یار دا لګي او کدا لګي صحیح دا زمونږه داس کلر ګوره زمونږ د اکاونټ اغه سمپل راشي صحیح دا بدل شه کنه ښکاری درته صحیح دا اوس وګوره دلته بدل شه نو دا شان تاسو کولای شي واپس دی ګور ترازمه صحیح دا وګوره تاسو کولای شي چې د خپل اکاونټ اغه عکس د دې ځای نه سکی بدل کړئ کوم مشکل نشته براوز کیمرا کریئیټ ان اکاؤنٹ پکچر لکه که غواړی چې زه په کیمرا باندې تاسو سره کیمرا موجود وي او تاسو غواړی چې زه په هغه باندې سو باسمه یو عکس سو باسمه صحیح ده دا تیار مې اړه زیات ده صحیح ده مونږ ته نشو کوي مطلب کول شي چې تاسو سره کیمرا انسټال وي په هغه باندې عکس سو باسي صحیح ده نو په دې باندې کلک کړئ دین علاوه بل مونږ سره دی پیپل دا رقم دین عکس راوړي دا د مایکروسافټ د اکاؤنٹ نه راوړي دلته وګوره اوس پتا سو تا وردا کوشش کوي سوئچ ٹو مایکروسافٹ اکاؤنٹ آن دس پی سی زما خپل اکاؤنٹ شتا زما د مایکروسافٹ اکاؤنٹ شتا کچره زما د مایکروسافٹ اکاؤنٹ نه و نو تاسو دلته وګوره دیزه کې تاسو دی عکس ته وګوره دا محمد ایاز ساين ان او دلته دا عکس تر تخکاری دا د مایکروسافٹ اکاؤنٹ دی ښا تاسو خپل کمپیوټر کې چک کوي الته به تاسو سره نه دا د مایکروسافٹ اکاؤنٹ دی صحیح ده نو دیزه کې مونږ ته دا شو کیږي چې را کته غواړي چې د مایکروسافٹ اکاؤنٹ تلاړ شي صحیح ده نیکسٹ وخه دې د پاره مونږ ته څه ضرورت ته دې د پاره مونږ سره د نت ضرورت ته اوس به مونږ ته وی چې را نت نشته دې نو مطلب دا رته نشتله اني هاو سوري وی کوډ ناٹ کنیکټ ټو مایکروسافٹ سرویس نایټ اف پرابلم پرسیس وغیرہ وغیرہ نت پرابلم دې راځي ته هم چې ضرورت نشته لاندې راکښ کې او داسې ختمې کې دا فول کې داسې کلیر دا خو آسان شو راشي ساين ان تا چرته راشي ساين ان تا دا څه کار کوي لکه زما اوس ریکارډینګ روان دی صحیح ده ریکارډینګ کې جز کلا التا رازم لکه دلته تاسو ګوره صحیح ده دلته رالم دلته پاسورډ شتا نشتا پاسورډ نو کنا یا ساته ز وړم چې دې لمغه یو پاسورډ ورکو راشي تاسو غواړي چې خپل کمپیوټر ته مونږ سور کو یو پاسورډ دی یوزر ته پاسورډ ورکم نو رابشو ساين ان اپشن تا او دلته کې لیکل پاسورډ رابشي سمپل په دې اډ باندې کلک کا تا ته وی نیو پاسورډ بس راشه چې څه پاسورډ یو دوا درې سلور پینځه چې کوم پاسورډ تاسو ور کول غواړي تاسو چې څه پاسورډ وی هغه پاسورډ ور کوي ری انټر د پاسورډ یو دوا درې سلور پینځه هغه زوړ پاسورډ دوباره ور کوي اذن ته تاسو چې پاسورډ هینټ پاسورډ هینټ مطلب اشاره سدي ور کړی دی نوم دی ور کړی
نمبر دی ورکړی سدی ورکړی نو بس لاړ بشیا ورته ورکی اشاره غوندې چې لکه مونږ یو سیزو لکه نه پویګو یو کسره اشاره کې خخه ایک دم ورته رايات چې مونږ دا سیز ورکړی او دینه پس به سو کې نیکست او دینه پس فینیش چې څنګه فینیش کما ګوره اوس دی ورکه زمون کمپیوټر سو واغست پاسورډ واغست صحیح ده اوس چې کله کمپیوټر ته لاګ ان کېګما کمپیوټر ته داخلي کېګما نو دا به زمونږ نه سغواړي دا به زمونږ نه پاسورډ غواړي کلیر شو آو کنا زما په کمپیوټر پاسورډ نو کنا اوس په او لګید ګوره وینډوز ال بٹن وخی ګوره اوس چې راځم ګوره پاسورډ غواړي کاری خدا بیا ریکارډ کې ناراضی کنا یو دوا درې سلور پینزو اوکے کما صحیح ده واپس خپل ځای ته راځه خدا خو یو پاسورډ بل مو سره د پکچر پاسورډ کس غواړي چې راز سو کما زه غواړم چې را پکچر پاسورډ ورکم اوس پکچر پاسورډ بس څنګه ورکې راشي 8 پاسورډ ته ګور دا مونته طریقه خي وی کریټ ا پاسورډ چې دا پاسورډ ورکې نو اول هغه خپل زوړ پاسورډ ورکا صحیح ده زبا یو دوا درې سلور پینزو او دینه پاس به اوکے کم ګور هغه طریقه خي چې را د سیت پاسورډ ورکول شي ښکاری دا ګوره داسي یو ځای باندې نه خو کا یا کته غواړي چې چوز پکچر زه د خپل خوخه یو عکس راولم د کم زینا زبر آشما زه تم چې دیس پی سی کې لاړ شا او د دې زینا ان کیس یو عکس راواله صحیح ده اے دا عکس راواله زه اوکے دا عکس یوز دیس پی ها یوز دیس پکچر او دیس پکچر اوس وګوره دلته چې کوم د تاسو لري آپشن درکې درې زل به یو قسم پاسورډ ورکې اوس تاسو سو کوي راشي او دې دي کې چې کوم ځای باندې تاسو یو نه خو لګول اوس خو تاسو ته پته یې کنه لکه زه به سو کما سنگ پاسورډ زرا لما او دا انک کاری کنه دې انک نو بزدا سي دا سي دا سي دا سي بته راته او شمه دا سي بیا نه کیږي یو ټیک شو اوس دې میته وګوره به دوباره بیا وګوره دریم ټیک شو دریم ته اوس وګوره confirm your request sahi sho we confirm eka to finish your password just repeat your three times sahi sho matlab da re chida zamung sa sho o sho aw dena pas iso kai start over kha confirmation set up your password da si koi kana ta su koshish koi chiyo asan password war kai aksar di de ki kata san lag akh wadi kho galat chi bya basai mushkili او دا سی بوکو ها او کنه هغه موږ نه بار بار کنفرمیشن وړي کنفرم یور گیسچر مطلب دا دی زبا یې دا سی کمه یو کلیک دوا درې ٹرائی اگین بیا او کوي نانا دایری ترمن ضرورت نشته ری داسی بوکو چې د دې سترګې نواله تر دې سترګې پورې با یووالو به دې سترګې نواله بیا اند ټیک شو بیا وی ټرای اگین کنفرمیشن 3 واړه به کوم دی یو شانتی کې ها سبکه خدا غزور یادې confirm your guest sir start tour oka kana bas prege da ha anyhow yo na khawr to ke da picture da se matlab da de chi bya be zawalam gura ta ust hui chi warsha aw gazod yo dwa dre sarur pinzo sai da yo pera bas ta ust para bya try u kama choose da picture e gure de di zene rawale de da pore yo ha choose this picture sai da sorry bya rawale کیږي ها ایس خبره نه ده صحیح ده کیږي بالکل کیږي سو خاده یوی تنی نه واره بری پوری یو دوا اوش تقریبا ان شاء الله کنفرم خا کنفرم او سیده بیا راشه پی یو دوا اوش خا یو سکسسفلی کریټ کنفرمیشن سیم ٹو سیم باغشان کولیګه خو دی خو چې بیا تا ته ویچره صحیح نه دی اوکے کا صحیح نه
او کنه دا به تاسو لکه یو ځل درې ځل یو پیره درې ځل بره پیره درې شپږ ځل به تکراروئ ګوره دا اوس په دې باندې پاسورډ ولګېد اوس چې زه کله کمپیوټر ته لاګین کېږم صحیح ده زموږ نه به څه غواړي زموږ نه به دغه دواړه قسمه پاسورډ غواړي دا به هم غواړي دا به هم غواړي دین علاوه یو بل طریقه ده پین پاسورډ هغه پین کوډ او پک کوډ لیدلی دی په هغه دغه کیچي وي هغه قسمه پاسورډ راشه زوړ پاسورډ یو دوه درې څلور پنځه اوکې کما انټر پین کوډ لکه څلور ډیجیټ ورکې چې څور کوي لکه ما ورکه چې زیرو ون ټو فایو زیرو ون ټو فایو او دینه پسې څه وکړه فینش ګوره دا پاسورډ زمونږ په کمپیوټر باندې دی وخت کې څو پاسورډ یې ولګېدلې یاد ساتئ درې پاسورډ یې پرې ولګېدلې اوس چې زه کله کمپیوټر ته لاګین کېږم نو تاسو نه به هلته کې تپوس کوي چې ته کوم پاسورډ باندې لاګین کېږي آیا د عام پاسورډ باندې لاګین کیږي آیا د پکچر پاسورډ باندې لاګین کیږي او کنا تاسو د پین کوډ په پاسورډ باندې لاګین کیږي نو دي ځنه تاسو بیا کولای شي دا مونږ درې قسمه پاسورډ په دې باندې سو ولګو دي دا پوره کلیر وي آلته آپشن تاسو د درکې صحیح ده زبل اخسم خو یاد ساتي بیا اکثر زمونږ ریکارډینګ کې مخ کې رستو راځي صحیح ده خو تاسو د پریکټیکل لکه کولو د پاره به خامخا مونږه زودل ته چیرې مونږ ته پته ولګي صحیح ده کاری کنه دلته وګورم موږ له سره کړې دي پین کوډ یو دوا درې اوکې کما صحیح ده چکم قسم اوس دا موږ چې کله کمپیوټر ریسټارټ کو تاسو نه بدري آپشن راشي چکم ته تاسو لاګین کیږي نو تاسو کولای شئ صحیح ده یاد به دا مشکل به کې نشته ها چکم یو ته حال ته ته وی کنه چې ته پکچر پاسورډ غواړي ته پین کوډ پاسورډ غواړي او کنا ته ان کیس یوزر پاسورډ غواړي صحیح ده خابل موږ سره دې ادر یو اکاؤنٹ ادر اکاؤنٹ سره کار کوي یا ساتي ادر اکاؤنٹ دلاري تاسو کولای شي چې مینیج ان ادر اکاؤنٹ یا ادر اکاؤنٹ تاسو دویم اکاؤنٹ جوړ کړي لکه عام طور باندې زرا زما واپس صحیح ده واپس براشم کنټرول پینل ته او کنټرول پینل کې تاسو وګورئ موږ سره سو اکاؤنٹونه دي دی وخت کې یا ساتي موږ سره ټوټلی دوه اکاؤنٹس دي ګینه مینیج ان ادر اکاؤنٹ تلار شي دلته وګورئ یس کما دلته وګورئ مو سره یو اکاؤنٹ دے چاغی تمونگا ایاز خان لوکل اکاؤنٹ وایو کلیر او دې سره یو دویم اکاؤنٹ بلټ ان راځي چاغی تا گیسٹ اکاؤنٹ وی دا عمومی طور باندې صحیح دا آف وی آف دا مونگا ان کولې ام شو خو کله چې مونگا نیٹ ورکینګ کو نیٹ ورکینګ دوران کې اکثر مونږ ته د ضرورت راځي چې کله دوه کمپیوټرې یو بل سره وصل کې نو اکثر تاسو وی چې گیسٹ اکاؤنٹ دې ان کا علی بکار کیږي ګینی نه بکیږي نو تاسو کولای شئ چې گیسٹ اکاؤنٹ بیا هغه دوران کې سکی ان کړئ اینی هاو ها میک چینجز ټو اکاؤنٹ دا بکلری چینج مای اکاؤنٹ نیم زه غواړم چې دې اکاؤنٹ دا نوم بدل کړم لکه سنو باندې دې ایاز خان زه ته چې ور کول سو اماد علی او دینه پس لاړ شما چینج نیم تاسو ګورئ عمر کې سو ایاز خان اوس چې کوم دې اغه نوم یې شو بدل شو چینج یور اکاؤنٹ ټایپ لکه ما ویل چې موږ سره دوه قسم ګور دلته وګورئ تاسو زه دم چې دې اکاؤنٹ دا قسم چینج کا دا کوم قسم اکاؤنٹ دې دا زمونږه ایڈمنسٹریټر اکاؤنٹ دی زه غواړم چې سټنډرډ اکاؤنٹ ته واړو خو یاد ساتئ دا و سټنډرډ اکاؤنٹ ته اوس ناوړي ولی بناوړي زکه چې موږ سره یو ټیم باندې یو ایڈمنسٹریټر اکاؤنٹ خامخا ضرورت لري کلیر چې کله یو اوس موږ سره خو یو آل لري دی کلیر بل موږ سره شته نو زکه چې کوم دی دا سټنډرډ ته نشي اوخته اني هاو مینیج انادر اکاؤنٹ اوس راځو یو دویم اکاؤنٹ جوړو څه جوړو دویم اکاؤنٹ جوړو د دویم اکاؤنٹ جوړولو د پاره به تاسو که تاسو وختي کتلی دلته رالو مونږه صحیح ده ادر اکاؤنٹ او دلته ایډ باندې کلیک کا د دې ځنه یس کا د دې ځنه ام جوړولې شي صحیح ده ٹھیک ہے سیم دا او کدا سی نه وی واپس راشه صحیح ده او دلته مینیج ان ادر اکاؤنٹ تا او دینه پس یس اما کتری کا دا دې ځکه ام جوړولې شي دلته بچر تلاشی ایډ یوزر اکاؤنٹ تا سیمپل په دې کلیک کې اما غ ونڈوز را کرانلا راشه زه ته چیرې زه یو دویم اکاؤنٹ جوړوم د څه په نوم باندې د سټوډنټ په نوم باندې د سټوډنټ د پارا یو اکاؤنٹ جوړوم تا ته پاسورډ ورکې ورکولا ری انټر پاسورډ پاسورډ هند کتا سو غواړي پاسورډ ولا ورکې کنه ورکوي د دې نه بغیر پاسورډ نه بغیر مونږ اکاؤنٹ جوړو بس سیمپل سو کا نیکسټ کا وی ته غواړي چې دا لوکل اکاؤنٹ دی یا از دیس از ا چایلډ اکاؤنٹ تر ار فیملی سیفټی دا عام طور باندې
مونږ سبا انشاءالله دی کمانډ باندې فیملی سیفٹی په نوم باندې یو کمانډ دی دی باندې با اغم دی یوزر اکاؤنٹ سره تعلق ساتي سیدا لکه مطلب ته غوړ غیر پر استعمال کې دوتم چی اس او دینه پس به سو کو فینش کوم څه څنګه فینش کما دا وګورا اوس مونږ سره سو اکاؤنٹونه شو دوا لکه زه دوا دا یو اف دی کنه دا نه یادو راشي دی اکاؤنٹ ته دی باندې کلک کوي ښکاری چینج دی اکاؤنٹ نیم کریئیټ دی پاسورډ ښکاری کنه نو دغه شان یا تاسو په دې باندې کلک کوئ او تاسو کولی شئ چې کله دې ته لاګین شو نو تاسو د دې عکس وغیرہ چې څه غواړئ هغه تاسو بدلولی شئ اوس ما سره دې وخت کې سو اکاؤنٹونه شو دوا اکاؤنٹ شو سو شو دوا څنګه پته لګیږي لاړ شئ او ونډوز ایل الکه وګورئ چې ریکارډینګ روان دی کنه اکثر وګورئ زمونږ ریکارډینګ کې دا زه چې کله ونډوز ایل هوا ما داسې دا به ریکارډینګ کې نه راځي دا ځي کلیر کاری کنه دا موږ سره بیا عام طور باندې یا ستایو اکاؤنٹ کې ناراضي دا دلته وګوره سوري ریکارډینګ کې دلته وګوره تاسو یو ایمادلی اکاؤنٹ دی یو کم اکاؤنٹ دی سټوډنټ اکاؤنٹ کلیر زه اوس په دې نه کلیک کوم زمونږ ریکارډ باندې کې دا واپس دلته راشه ګوره دا زمونږ نسو غواړي پاسورډ غواړي کرا صحیح ده دا زمونږ نه ساين ان آپشن دلته اوس وګوره او وخت چې مې تاسو ته خبر وکړه چې تاسو نه تاسو کې چې کم قسم پاسورډ ته لاګین کیږي خدا خو مشکل ده ریکارډ کې راغلی صحیح ده دا غ سکرین نه ریکارډ کیږي ځکه چې موږ ال تپشا باندې ګور تاسو عکس پکچر والا ګور ښکاری کنه ګور راشه د دې ځنه والا تر دې ځې پوري یو بیا د دې ځنه والا تر دې ځې پوري دوا او بیا هم چکم دې دې ځنه والا تر دې پوري کلیر شو لاګین شو کې لاګین نش خو شو پیسې باندې ورکه ریکارډینګ خو ډور او درې د کسینګ شروع دې ځه صحیح ده دا غزه کې چې کله زو وینډوز الوا ما ریکارډ او درېږي صحیح ده ریکارڈ اودریگی او چکل بیا شنو اٹومیٹیکلی ریکارڈ زمون سشی روان شی اینی هاو غزینی سیزون ک پک ریکارڈ نشو خوتا سوتا خودو د پارما اوکل چیر مطلب تاسو تا خکار شی کلیر شا نو عام طور باندې زمون دی وکي سو اکاؤنٹ نه دی دو اکاؤنٹ کلیر شی دی پوره خا او زرا زما ام دی مایکروسافت اکاؤنٹ تا سمپل را سوری مایکروسافت نو دی یوزر اکاؤنٹ تا راشی واپس یوزر اکاؤنٹ تا صحیح دا دی کو مشکل نشتا صحیح دا دویم اکاؤنٹ جوړول او یا خپل اکاؤنٹ کې چینج دراوستل لکه ان کیس تاسو وګورئ نو تم چیرې دا نوم خو چې کم دی اغه لور کوي سو ایاز خان او دینه پسې سو کوي چینج کلیر پاسورډ بیا بدلې سیمپل راشا مینیج اکاؤنٹ تا سغواړي ساين ان تا واسه دا اکسترا لرا کپه ساين ان تا زه تم چې سو چینج د پاسورډ پاسورډ ختم کا دلته تاسو نه پاسورډ زمونږ دی لسه پاسورډ ور کړو یو دوا درې سلور پینځه او دینه پس به سو کې نیکسټ نو پاسورډ ور کې نه نو ور کوم نیکسټ بدا پاسورډ سه شو فینش د دینه دا پاسورډ ختم شو کلیر شو عام طور باندې یاد ساتئ ګور پین پاسورډ ختمه یس راشه او سیمپل ریمو صحیح ده ریمو باندې کلیک کا نو تاسو کولای شئ چې هغه پاسورډ خپل سکے ختم کړئ آسان دیکھا زور پاسورڈ ورکا او بیا نوے پاسورڈ مور کوا نو تاسو کولے شی چھے آگا پاسورڈ سشی ختم شی دیدے پر کلیر خا جناب رازو سو آگا دوے میں اکاؤنٹ تلاگین کی گما سیدا خا اول داو گورے مونگا دی ای ڈرائیو ترات لے شو دے کے آر یو فائل راخلا سو لے شو پابندیشتا مونگ باندے نشتا دے دینا علاوہ سر آزم دی کمپیوٹر تا او دی ڈیٹ ان ٹائم تر آزما او ڈیٹ ان ٹائم بدلو ما مونگ بانے سا پابندیشتا بدلولی شو اس پابندی نشته کاری کنه اس پابندی مونږ باندې نشته دین علاوه کنټرول پینل تر اعظم او کنټرول پینل کې اعظم چرتا پروگرام ان فیچر تا پروگرام ان فیچر کې چې کوم پروگرام تاسو وګورئ ان انسټالیشن تاسو کولای شئ پابندی شته مونږ باندې هیڅ پابندی مونږ باندې نشته ده کلیر شو یا ساته او زمونږ سره دویم چې کوم اکاؤنٹ دی کوم ته چې مونږ یوزر اکاؤنٹ وایو هغه باندې با پابندی سه پابندی اگر اول تاسو دی ڈیسکٹاپ تو گرے دا ڈیسکٹاپ در تخکاری کنا دا ڈیسکٹاپ لگا دا ڈیوائس منیجر شو یا نور داسی فائلو نا بھئی اگر اگر تا نخ کاری کلیر دین علاوہ اگر با نشی کولے چیز تاسو دا کمپیوٹر ڈیٹ ان ٹائم بدل کی یا یو پروگرام ختم کی او بل پروگرام پکی روا چی دا با نشی کولے کلیر گرے رازو پا آگے باندے کار کو زر ایک